تہاڈا یار روز دی لڑائی اے نا گھر دے وچ، مکدی نئیں۔ اوہ وچاری سارا دن کھپ جاندی گھر، نیانیاں نوں وی سانبھ، روٹی پکا کے دے سارا۔ توں ویہلی بیٹھی کھاندی پیندی لڑدی رہندی اوہدے نال ہر ٹائم۔ چھوٹے نوں کردا کال۔ ہاں جی۔ میں بتھیرا تینوں سانبھ لیا، ٹھیک آ، ہر طرح سمجھا کے وی دیکھ لیا، تہاڈی سمجھ چ نئیں آئی گل، تسیں لڑائی نئیں مکاؤنی۔ آ میں نکے نوں کردا فون، اوہ تینوں آ کے لے جاوے۔ او کتھے آ چودھری، توں گھر نیڑے ای آ؟ ہاں جی، میں کم تے۔ کم تے آ یار، ہنے ای آ گھر، آ تے آ کے میری گل سن، سمجھ آئی نا؟ خیر تے ہے؟ خیر ای آ، ماں جی نال گل کر۔ ماں جی، دسو ایہنوں ذرا۔ ہاں جی پت۔ ہاں جی ماں جی، کی ہویا؟ ایسے کداں، ٹھیک ٹھاک او؟ ہاں جی پت، میں ٹھیک آں۔ میرا دل کردا ضرور ایہہ میرا پت آ کے مینوں مل جے۔ چلو ماں، میں ہنے ای ایتھے چھٹی کر کے نا میں آندا واں تہاڈے کول۔ چھیتی تے چھیتی میرا پت میرے کول پہنچیں، پریشان نہ ہو۔ آ جا میرا بھرا، آ جا یار جلدی۔ السلام علیکم۔ ہاں جی ماں جی، کی حال آ؟ ہاں جی پت، بسم اللہ، آ گیا میرا پت۔ کداں، ہور بھائی؟ ہاں، ٹھیک ٹھاک۔ شکر الحمدللہ۔ ہور ماں جی، طبیعت کداں، ٹھیک ٹھاک سارا کجھ؟ شکر الحمدللہ۔ خیر سی، کداں یاد کر لیا تسیں؟ ہاں پت، میں کہنی آں مینوں ہن نا 4 دن میرے پوتے پوتیاں دوسرے وی دیکھنے نوں دل کردا آ۔ اچھا۔ کہ مینوں نا توں اپنے کول لے جا ہن۔ اچھا۔ ماں جی، اوہ تے گل کوئی نئیں، ایتھے تہانوں کی رولا، ایتھے تسیں رہن تے دے، تسیں ایتھے رہو بھائی دے کول۔ یار گل سن میری، گل آ سدھی بھائی، سمجھ آئی نا؟ جداں دی میری ماں، اوداں دی تیری ماں، تے توں 4 دن ایہنوں لے کے جا، رکھ میرے گھر چ اوہدے سیاپا مکا، میں روز لڑائی جھگڑیاں دے وچ۔ تیرے مکاوندا مکاوندا میں اپنے ول پا لواں۔ تے فیر تیری ماں نئیں؟ میری ماں وا، جو چاہیدا۔ میں بھائی ٹھیکا نئیں لیا، ایہنوں لے کے چل اپنے گھر۔ میں کنا کو ہن سانبھاں؟ میرے وی بچے آ، میرے وی خرچے آ۔ میں جدوں گھر آؤنا گھر مائی دے لڑائی نئیں مکدی گھر دے وچ، میں کدھر نوں جاواں؟ مڑ کے میرے ول لڑائی پئی جاؤگی۔ تیرے ول پے جاؤگی تے میں اس چیز دا ٹھیکیدار نئیں ہے کلا ای بھائی، ایہنوں سانبھو جا کے۔ عمر نوں فون کرو، عمر نوں بلانے آں، اوہ کردا۔ کر لا فون جیہنوں وی کرنا اے، اج فیصلہ مکاؤ بس۔ چلو وڈے نوں فون کیتا، اوہ آندا۔ وڈے نوں کی کیتا توں؟ چک ایہنوں لے کے چل مائی نوں نال بس۔ وڈا آندا وا۔ وڈے نوں کی آندا یار، آہ کیہڑی گل ہوئی آ؟ چنگا تماشا۔ فون کیتا۔ السلام علیکم۔ کی گل اے؟ جھگڑا شگڑا کرن ڈئے او؟ کاہدا جھگڑا یار؟ بھائی آ جا، بہہ ایتھے۔ السلام علیکم، کی حال اے ماں جی، ٹھیک او؟ چنگا پت، شکر الحمدللہ۔ آ جا ادھر۔ ماں جی، ٹھیک او تسیں؟ ہاں جی پت، شکر الحمدللہ۔ کی گل، پریشان کی تسیں؟ کی لڑائی پائی ہوئی آ؟ بھاجی، گل پتا کی اے؟ گل آ سدھی۔ کنے دن ہو گئے ماں جی نوں؟ 3 مہینے ہو گئے، پورے 3 مہینے میرے کول ماں جی نوں رہندیاں۔ ہن چھوٹے نوں میں کہن ڈیا واں بھئی ایہنوں لے جا ماں نوں نال۔ روز گھر دے وچ ماں جی لڑائی توں علاوہ گل ای کوئی نئیں، جدوں وی آؤنا گھر چ لڑائی پئی ہوندی اے۔ تہاڈے گھر ماں جی دی وجہ توں لڑائی پین؟ ہاں جی بھائی، ماں دی وجہ توں پئی اے۔ ماں جی دی وجہ توں لڑائی پین ڈئی اے۔ ایتھے لڑائی اے، فیر میرے ول جا کے پئی اے۔ پت۔ ماں جی، ماں جی، ماں جی۔ نئیں، نئیں پت، گل سن، تسیں آپس وچ نہ لڑو تے کجھ سیانیاں دا وی قصور ہوندا۔ ایہہ ناشکرے بندے آ۔ میں اگے توں بعد، ماں جی مر گئے، میں تہانوں جنازے تے نئیں لنگھن دینا، میں منہ نئیں دکھانا ہیگا تہانوں۔ کیوں جی؟ وجہ؟ میں لے کے جا رہیا ماں جی نوں اور میں رشتے داراں نوں وی دساں گا۔ نئیں، رشتے داراں نوں کاہدی دسیں گا؟ تہاڈا کوئی نئیں ہیگا ماں جی نال تعلق، ایہہ میری ماں آ۔ نئیں، ہن 4 دن سامنا پے گیا تے رشتے داریاں چ دسیں گا توں جا کے، ایہہ کیہڑا کم ہویا؟ اسیں جیہڑا سانبھیا اوہ ساڈی گل ای کوئی نئیں۔ اوہ نئیں تہانوں سانبھدی رہی۔ کنے چڑی دے پوٹ جمے سی۔ ہن تہاڈی واری آئی تے رشتے داراں چ دسیں گا جا کے توں۔ چنگا تماشا۔ توں چل۔ اج تہاڈے گھراں چ لڑائیاں ہو رہیاں آ۔ بھائی لے جا، جا۔ توں سنبھال جا کے مائی نوں۔ چلو ماں جی، اج دا توں بعد ماں جی مر گئے، تسیں جنازے تے نئیں آنا، رشتے داراں نوں ساریاں نوں۔ میں دیکھاں گا کداں ڈکیں گا توں، کیوں؟ اسیں سانبھیا نئیں، ساڈا نئیں حق بندا؟ تسیں سانبھیا، کوئی احسان کیتا؟ ماں پیو نوں سانبھی دا نئیں ہوندا ہیگا؟ میں سانبھیا۔ تے توں سانبھیا، تینوں نئیں اوہنے سانبھیا۔ امی جی، تسیں میرے نال چلو، تہانوں میں مر گئی دا منہ نئیں دکھانا ہیگا۔ خبردار جے ایہدے جنازے تے۔ میں دیکھاں گا کداں ہوئے گی جدوں ایہہ۔ کیوں وچ آ کے لڑدا اے؟ میرے اوہ پت آ۔ امی جی، میں تہاڈا پت نئیں ہیگا؟ ایہہ تہاڈی عزت کرن ڈئے آ، رکھن نوں راضی نئیں ہیگے۔ او پت، کوئی قصور میرا وی ہیگا آ۔ میں نہ بولیا کراں، نہ وچ اغارا دیا کراں، چپ کر کے میں روٹی کھایا کراں۔ تسیں آپس وچ سلوک رکھو بس۔ ماں جی، سانوں معاف کر دیو، کوئی چنگا ماڑا کہہ ہو گیا، سانوں معاف کریو۔ اے پت، توں میرا وڈا پت سی، توں میری گل من لئی۔ اس طرح آ کہ ایہہ ساڈا سٹوری بنان دا ایہہ مقصد آ کہ یار ماں پیو نا جیہڑے، ایہہ جنی کو قدر ہو سکدی کر لو۔ مطلب میں رکھ لیا، کی میری ذمہ داری پوری ہو گئی؟ نئیں، نئیں۔ دوستو، اصل ماں جی نوں دکھدا نئیں۔ ہاں جی۔ تے میسج دینا چاہ رہے ماں جی۔ ہاں جی پت، ایہہ نا اسیں اس کر کے گل بنائی آ کہ ساریاں میں بچیاں نوں دسن لگی آں کہ اپنیاں ماواں نال خیال کرو، پیار کرو، باپاں نال، ماں باپ نال، اپنے بڑے دی عزت کرو۔ ماں باپ نوں ادھر وی آوو سلام، ماں جی کی کردے آ؟ تے اوہنوں ہساؤنے دی گل کرو۔ تے پت ساڈے پر اللہ تعالیٰ فضل کروگا۔ ویڈیو جنا ہو سکدا شیئر کر دیو، چینل میرا آر جے عمر گجر آ، سبسکرائب کر دیو۔ تے غلطی ہو گئی تے معذرت، باقی کمنٹ باکس دے وچ رائے دیندے رہو گے۔ ہاں پت، فالو وی کر دیو۔